لو جی بھیڑیا کہنے لگا جی میں بکریاں چراواں گا. وہ سیدھے یہودی حضور دی بارگاہ وچ چلے گئے, جا کے کلمہ پڑھیا علیحدہ. میرے آقا نے فرمایا تو تا علیحدہ کلمہ پڑھیا نا, ہن میں اپنے سارے غلاماں نو بلانا, تو بھرے مجمع وچ دس وہ بھیڑیا کی کہندا سی. میرے آقا خود میرے مجلس, ابو بکر بھی آ گئے, عمر بھی آ گئے, عثمان بھی آ گئے, علی بھی آ گئے, طلحہ بھی آ گئے, زبیر بھی آ گئے, خالد بھی آ گئے, سعد بھی آ گئے, سعید بھی آ گئے, سارے آ گئے. تو حضور نے جب مجمع لگ گیا, حضور نے فرمایا قم فحدثہم, فرمایا اب اٹھیے بتائیے وہ بھیڑیا کیسے آیا. لو جی حضور خود میرے محفل ہون, ابو بکر عمر عثمان و علی سامعین وچ بیٹھے ہون, تے بندہ اٹھ کے تقریر کرے, او محفل جائز ہوئے تے مولی خادم آوے, شاہجہ دی صدارت ہوئے تے اے محفل کیوں نہ جائز ہوئے. اے تے حضور خود چاہتے بھری محفل حضور خود چاہتے, ورنہ پہلے انہاں کلمہ تے پڑھ لے سی. جدوں شان بیان کر رہے سن نا رسول اللہ دی, انہاں دے دل وچ خیال آیا, انہاں کہا یار بھیڑیا تے بھیڑیا ہی ہوندا, جے میں واپس گیا بکریاں کھا گیا پھر کی بڑے. جدوں گل کردے انہاں دے دل وچ خیال آیا نا, تے میرے آقا نے فرمایا نا نا جیڑی گل ہے بیان کر, بھیڑیے جیڑا وعدہ کیتا وہ پورا کرے. قاضی ایاز نے شفا شریف وچ لکھیا جدوں واپس آئے تے فوجدھا کذالک, ہاں بلکہ حضور نے فرمایا تجدھا بوفرھا, فرمایا انج نہ کری بھائی حساب لاوی 500 سن تے چلو 500 ہونیاں, تجدھا بوفرھا. حضور نے فرمایا جا کے ایک ایک ناگ گن لوی, انہیں ایک بکری بھی نہیں کھائی ہونی. مطلب تو قیامت تک لوگ کہنے جی وہ کیڑا 500 بکری سی کہ کھا بھی گیا ہوئے. فرمایا نا نا ایک ایک بکری گن لوی, جڑا بھیڑیے وعدہ کیتا وہ پورا کرے گا. تے جدو صحابی واپس آئے, صحابی بن گئے, واپس آئے تے بکریاں انج کھڑیاں. لو جی اس بھیڑیے کتنا باری بھوک کڈی ہونی. اے کوٹھی والے ہو, اے تہاڈی تسی نہیں اے لنگر پکایا, ایتھے تے بھیڑیے بھی حضور دی عزت تے گل کرے تے لنگر تو وہ بھی کھا لیندا. ہاں جی. اور انہاں پھر جدو ویکھیا بھئی بکریاں بیچاری انجاں کھڑیاں تے بھیڑیے تے کنڈ بھی رل گئی ہونی, بھئی ہفتہ رہن 2 ہفتہ پتہ نہیں, وہ بکری تے 2 بھی قابو کرنی اوکھیاں, تے بھیڑیا بیچارہ کنج بھج بھج کے انہاں نوں وڑدا ہونا, تے پوچھڑ بھی نہیں لاندا ہونا, مطلب شکایت نہ لگ جائے بارگاہ تے نسلاں ہی نہ مک جان کدھرے. انہیں کس طرح بکریاں قابو کیتی ہونیاں. جدو واپس آئے تے جناب بھیڑیا بیٹھیا تے پھر انہاں بکری نپی, وذبح للذئب, ہاں تے پھر نپ کے بجائے اللہ اکبر کر کے انہوں ذبح کر کے بھیڑی انہوں کہا اللہ جی آپ بھی تبرک کھائیے. کیوں جی اے محفل ملا جی بھیڑیا یار حضور دیا شانہ بیان کرے تے ذبح شدہ بکری تو انہوں بھی نپ جاتی. جی مولی خادم میں تھے آیا انہوں 2 پلیٹ چاول لگ جائے تے کیڑا ناجائز ہے. کیوں جی یہ گل میں غلط کی تھی, بالکل ہے پکی بات. جی صحابہ تا وہ صحابہ میلاد منایا, میں کہتے تو بھیڑیاں بھی مناوے تے انہوں بھی لب جاندی. تو صحابہ دی گلاں ہی کرنا. اہل سنت و جماعت دلیر ہو, ہاں حضور نال پیار کرنا ہے, اور این پیار کرنا ہے کہ اگلا ویکھ کے کہے جھلا بس. اس تو گھٹ گھٹ پیار نہیں ہوندا, جنہیں سوچ کے پیار کیتا وہ ایویں ہی رہا ساری زندگی. بس جدو پیار انج ہوے کہ عروہ بن مسعود جاون میدان حدیبیہ تے واپس جان تے مکے والے پوچھن کی ویکھے, انہوں نے کہا چھوڑو اے کی ویکھیا. اے قوم واللہ لقد وفدت علی الملوک ووفدت علی قیصر و کسری والنجاشی واللہ ان رأیت ملکا قط یعظم اصحابہ ما یعظم اصحاب محمد محمدا. انہوں نے کہا نہ پوچھو یار, میں قیصر و کسری دے دربار وچ گیا, میں نجاشی دے دربار وچ گیا, جڑا منظر میں محمد عربی دے دربار دا ویکھیا میں کدھر نہیں گیا. کی ویکھیا؟ فرمایا واللہ ان تنخم نخامتا الا وقت فی کف رجل منہم فدلک بها وجہہ وجلدہ. فرمایا اللہ دی قسم, یعنی کچی گل نہیں, اللہ دی قسم, واللہ فرمایا اللہ دی قسم میں ویکھیا رسول اللہ جدو تھک مبارک سٹ دے سن نا تے زمین تے نہیں سی گردی, صحابہ دے ہتھاں تے گردی. تیرے ہاتھ تے بڑے قیمتی نو اینج لگ گیا تے پھر دلیل چاہیے نا. یہ واسطے صدیق اکبر دے ہاتھ تے قیمتی نہیں سن, حضرت عمر دے تو قیمتی نہیں سن, مولا علی دے تو قیمتی نہیں, تیرے بڑے قیمتی تو اینج لا دیتا تو لوگ کہنے چودھری صاحب انگوٹھے چوم رہے تھے. میں آکھا او دنیا دے جناب ٹیبل ٹاک دا 1 نمبر دے اس عروہ بن مسعود سن, تے صحابہ نے آپس وچ مشورہ نہیں کیتا یار او قیصر و کسری دے دربار وچ گیا, اوتھے سونے چاندی ویکھے, انہاں دے ہیرے جواہرات ویکھے, ایتھے ذرا ہوش کرنا ہے, تھوک شوک ہتھاں تے نہ لینا, انہاں نوں کی کہن گے بھئی انہاں نوں تہذیب دا بھی نہیں پتہ.
ایتھے حضور آ کے گل مک جاندی عقل جڑی نا ایتھے گل ہے ہی عقل دی کوئی نہیں تو انج کر کے قد نہیں کیتا تے صدیق اکبر جے قیامت نو پوچھ لیا دس ہوئے میں تھوک مبارک لے کے انج کردا سی تے تو نام ہی نہ چم سکے ہوں حضرت عمر جے جلال وچ آ گیا قیامت نو کہ حضور سانو بچاؤ تے حضرت عمر تے کھڑا ہونا کول جو انہاں جی اس دن کھچ لئی تلوار کہ دنیا تے ہاتھ بھی نہ چم سکے ہوں تے اج کہنا حوض کوثر تو پانی پلاؤ جے نامہ اعمال تولے جا رہے ہوں گے اتھے جے تو تے میں جا کہنا حضور پھنس گئے کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری